سالم ہوتا. عن معاذ ابن جبل رضی اللہ عنہ قال نو دا سند متصل دے حسن دے او محققم لکی اسناد حسن دین علاوہ امام ابو داود پا کتاب الزہد کی دا روایت کرے دے او دے دوارونا علاوہ دا روایت ابن عبدالبار جامع بیان العلم و فضلی دا سند سر لکھلے دے او دینا علاوہ منجانیک الغرب چکم دے امام ابن حزم پا اصول فروع کے دیر خدے پا فقی مسائل کے پا قیدہ کے دیر پاتے راگلے دے نو ابن حزم الاحکام فی اصول الاحکام کیم دا حدیث سند سر بیان کرے دے من پا دے کتابونوں کے دا حسن سند سر روایت دے چی حضرت معاذ بن جبل وائی تی تقلید مکوئی او دا دے خبر تر اس پورے مونگ دا جد دا دے بنیان تر جواب نے ملاو شوی او بطور فائدہ یو بل قولم تاستا پیشکم پا اسنن کبرہ بحقیقی جلد نمبر 2 صفحہ نمبر 10 ماندے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا روایت دے او دا حنفیان اللہ پر خزو حیوان دے رسوائی و ذلت دے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی دا سند صحیح دے وائی لا تقلدو دینکم الرجالا تاسو اخبر دین کی دا سرو تقلید مکوئی بیا مکی وائی فائن ابے تم او کتاسو انکار کوئی زما خبر انا منی تاسو منکری نہیں بعض خبر خلق دا سابقہ منکری نمکی دیشی فبالاموات لا بالاحیاء تاسو دا اموات کوئی سو کئی تقلید یا سا ددے تشریفات الموجم القبیر طبرانی کے دا روایت دے کہ عبداللہ بن مسعود وائی جی فقط دو بندو مکوئی او اقتداء او تقلید کے فرق ہم دے اشرف علی تھانوی صاحب ملفوظات کے درہم جل کے دالی کی ملفوظات کے کہ تقلید او اتباع کے فرق دے اقتداء اتباع تو وائی تقلید بے دلیل خبر منلو تو وائی او اتباع چکم دے با دلیل تاصلہ یو بلا فائدہ او خائمہ یو کتاب چھاپ شوئے دے نم دے القاموس الوحید دا دیر خول کتاب دے دا لغت کتاب دے دا دے بنیانو لکھلے دے خو ہر طالب سر دا پکار دے چکم یو عربی سر شکل دے پا دے کہ الموجم الوسید ترجمہ دا دا لکا لغت یو کتاب دے عربی لفظ لکھی بیا ترجمہ لکھی دیر محنت کرے دے دیر خول کتاب دے اور پا دے کتاب کی دا دے بنیانو کتاب دے دا آگی دا طرف نا چاپ شوئے دے لکھلو علم دے بنیانی مدرسین بھی دا لکھی چی تقلید وائی بے سوچے سمجھے آنکھیں بند کر کے اندھا دھند پیروی کرنا دا بغیر سوچنا او استر کی بندے بس یو سری پسی تاسو روان چیزی دا تقلید ہوئی اندھا دھند بے دلیل بے سوچے سمجھے بیا وائی کما او بیا وائی نکل تاں وائی بیا وائی نکل پا بارک وائی کما قلد القرد الانسان وائی سنگا جے بند شادو تقلید ہوگا دا انسان نوندہ بدیر جواب اجازت دے اللہ پاک تاسو دعا ہوگی جی اللہ پاک ما با کتاب و سنت مانے ثابت قدم ساتھی اور تاس ہم ہم پدے بیان کی کسا خبر آئی انشاءاللہ تاس تاکی کو رشی ہم مانا سا غلطی کشیوی نوز اللہ پاک نمافی گوڑا ما اوالے پورا پورا ماس تاسو دا دو بندیاں دا کتابوں میں پیش کری دی اور انشاءاللہ کا موقع ہی نبیا آئندہ چکم دن پدے موضوع بانے کا کل بیا دا موقع ملاو شو انشاءاللہ نبیا بنور خبر کو کل قولی آزا استغفر اللہ علیکن وسائر المومنین دے اسلام دی پتنگان اہل حدیث فدا کار دی شہامت لری نڑائی کی پتوحید دی قربانیان اہل حدیث عقیدہ کی بھی مثال موحدین دی دا اللہ جی بندگان اہل حدیث رب ذات و صفات رب ذات و صفات کے واحد بولی را دا احد احمد دا دین داعیان اہل حدیث دا سنت و عاشقان دا پیغمبر جی بی نظیر مؤمنان اہل حدیث دا اصحاب پا قدم باندے قدم دی دا حدیث پر سے روان اہل حدیث دا سکلک لک سندان اہل حدیث دے افراط او دے تفرید پا منکیز غلی واقعی مسلمانان اہل حدیث دے شیطان دے ملگر تیانا پا آمان دی
د مشرک په سر طوفان اهلی حدیث دا اخلاق و نمونه دا په حیا کی با غیرت او با ایمان اهلی حدیث د هوا او د هوستا بیدار نه دی اطاعت کړي د رحمان اهلی حدیث د باطل زره همیش لاس په گریبان دی د فساد دی دشمنان اهلی حدیث د ناحق سره سمون او سازش نه کړي دی د حق طرفداران اهلی حدیث چې صحیح حدیث په هر ځای کې مونده شي عملی کړي په ځان اهلی حدیث مسلم دوست زکه د دوی سره ود مسلم دوست زکه د دوی سره ودری مسلم دوست زکا د دوی سره روري کړي په عمل کې ډېر نیکان اهلی حدیث د صرف قرآن حدیث دا دے دا اللہ مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب زا اللہ رسول پسی انیس زیبا مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب دے صرف قرآن حدیث دا دے دا اللہ مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب دا زما اوستا مذہب نشتا مذہبنا نور بس قرآن حدیث مذہب نشتا منزلنا نور پریدا واتا وی ماوی انیس اعلی مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب پریدا واتا وی ماوی انیس اعلی مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب پریدا واتا وی ماوی دا خوشی وهم ندی انیسا قرآن حدیث دی کڑیر خوندو ندی بس قرآن حدیث مذہب دا زما استا مذہب واخل رور دا مذہب دا د مصطفی مذہب بس قرآن حدیث مذہب